بسم اللہ، حسن بھائی وی آ گئے۔ ہاں، تاں دوویں شہر کٹھے بیٹھے ہن۔ اج تاں مڑ سارے کٹھے۔ ہاں جی، بس۔ اج سناؤ بھائی۔ ہاں، سنا دیے مڑ، ویہنے کیہڑا جتدا اے اج۔ ہاں، اج پتہ لگ گیا۔ سنا دیندے آں جی۔ سنو جی، توجہ کرو جی حماد بھائی، ونج وسدا اے بدل اسے پاسے، جدھے ہووے زور ہوا دا۔ واہ، واہ، واہ۔ تیری نیت اچ شروع توں فرق رہیا اے، مینوں شوق آ یار وفا دا۔ واہ۔ تے لکھاں ورگی ہک گل یاد رکھیں، حماد صاحب، لکھاں ورگی ہک گل یاد رکھیں۔ اج دور ای صرف حیا دا، او پھٹے دوہتاں دانش ویڑ چھڑیندا اے، بھاویں ہوندے ای نور خدا دا۔ واہ، واہ جی واہ۔ واہ تیمور پتر، واہ۔ ہاں، ہن آ تے چل، ویہنے اج۔ وڈے سر دا مل۔ میلی نسلی ہون تاں کوئی شک نہیں، اللہ پاک دی خاص عطا ہوندن۔ بیلی رس وی ونجن تاں بیلیاں دے، اللہ جاندا ڈھیر حیا ہوندن۔ واہ، واہ۔ جیہڑے ابرار سجن دی کنڈ نہ ویکھن، واہ۔ بھلا او کوئی عقل دانا ہوندن۔ دکھ سجناں دا اپنا دکھ سمجھیے، تاں سنگت دے فرض ادا ہوندن۔ واہ، واہ، واہ۔ او آہدا اے حماد بھرا، او آہدا اے شالا کملیاں نال ای پیار نہ ہووے، ہر موڑ تے آہدن شے لے دے۔ کدی سوٹ رومال تے مندریاں چھلے، کدی ایہہ لے دے، کدی اوہ لے دے۔ واہ، کیا بات۔ وت سینٹ پرفیوم چا واپس کرنے، وت آکھنا ایہہ نہیں اوہ لے دے۔ اسی دنیا دی ہر شے لے دیونی، انہاں وت وی آکھنا شے لے دے۔ واہ، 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 کیا بات۔ میں تاں میری جیباں ویہلیاں ہوئیاں اسے گل توں۔ میں تاں ہر شے ویچ کے انہوں شے لے تے میں تاں اوہدی شے نہیں پوری ہوئی۔ توں آ۔ ایہہ سگریٹ شوق تے عادت نہیں، جذبات دباندی اے تاں پینا۔ ادھی رات دے ویلے میں پاگل نہیں، اچھا۔ اوہدی یاد ستاندی اے تاں پینا۔ ایہہ سگریٹ وچ کوئی حکمت نہیں، ایہہ فکر مٹاندی اے تاں پینا۔ اچھا۔ مینوں پتہ اے ملنا اس کوئی نہیں۔ اچھا۔ ایہہ عمر گھٹاندی اے تاں پینا۔ واہ، واہ، واہ۔ ایہدا مطلب میں ڈنڈا لے لینا چاہیدا بھلن واسطے۔ ہاں، ہاں۔ سن کے بھائی، تیرا کدی کدی ذہن دی ترکڑی تے ہر وعدہ جدن تلیوے۔ حماد صاحب، دوئے پاسے دانش منہ کر کے تیں بشر دے نال بلیوے، تے ہتھ نال سلام تاں جائز وی نہیں۔ او تینوں کانے نال دیویوے، او کانا وت میرا دل آہدے تیرے ویہدیاں ساڑ چھوڑیوے۔ واہ، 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 واہ جی واہ، کیا بات ہے، واہ جی۔ یار سیم چمڑ، میں کانے نال کپڑا پھٹے تے لگے تروپا، دل پھٹے کہ سینہ، سجناں باجھ محمد بخشا، کی مرنا کی جینا۔ واہ، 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 واہ۔ آہدا اے کہیں دی غربت دا پردہ رکھیندا تاں ہے، یار آون توں پہلے دسیندا تاں ہے۔ تیرے دربار وچ ہک گنہگار دا جیہڑے رنگ ای سہی ذکر تھیندا تاں ہے۔ چلو یار یاری نہ سہی، شہرداری تاں ہے، چار لوکاں دے وچ ہتھ رلیندا تاں ہے۔ اچھا توں مر ونجیں حماد بھرا، اچھا توں مر ونجیں، یعنی میں مر ونجاں، یار بولن توں پہلے سچیندا تاں ہے۔ ایہہ ضروری تاں نہیں وت تیمور آیا ہووے، گھر آیاں توں ناں شاں پچھیندا تاں ہے، یار آون توں پہلے دسیندا تاں ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ، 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 واہ۔ ہن آ تے وے نہ کھن۔ اے دے۔ شروع کر۔ بس، بس، بھائی ہوری جت گئے بھائی۔ ایہہ کچھ ہے۔ دو ترے شعر۔ چلو جی، میں ای سنا دیندا۔ عاشق آہی، اوہدا محبوب رس جاندا اے تے عاشق بیمار پیا ہوندا اے تے چھوہر اوہنوں پچھن جاندے نیں تے اوہنوں آہدا، یار، آخری ٹائم میرا سنجڑ بنا دے۔ تے اوہ آہدا، اللہ دے بندے، نہ میں تیرا یار ڈٹھا، نہ میں اوہدا شہر ڈٹھا، میں کیویں لے جاواں تیرا کھٹ؟ اوہ آہدا، یار، راہ میں تے سمجھا دینا، تے پہنچنا توں آپ ای۔ ہن تسی توجہ کرو جی، اوہ ایڈریس سمجھا رہیا اے۔ حسن بھائی، توجہ نال سنو جی۔ توجہ ہے۔ واہ، توجہ، توجہ۔ آہدا اے، قاصدا احسان کر آخری بیمار تے، چھیتی چھیتی اپنے خط دلدار تے۔ اوہدیاں تاں دوریاں عذاب سٹ چھوڑیا اے، جیویں کسے اگ تے کباب سٹ چھوڑیا اے۔ ایڈے وڈے گھر وچ کلا کلا ہوندا ہاں، ویکھ تصویر اوہدی ہر ویلے روندا ہاں۔ واہ جی واہ، واہ۔ ٹر گیا ہجراں دے تیر مینوں مار کے، قاصدا احسان کر آخری بیمار تے، چھیتی چھیتی اپنے خط دلدار تے۔ آہدا اے، توں ہجے توڑی میرا یار نہیں ویکھیا، جتھے پیا وسدا اے شہر نہیں ویکھیا۔ تینوں میں دساں سارا پتہ اوہدے گھر دا، متاں کھڑکاویں اوتھے کنڈا بوہے ہر دا۔ ہوسی پریشان گلاں میریاں وسار کے، قاصدا احسان کر آخری بیمار تے، چھیتی چھیتی اپنے خط۔ کیا بات، کیا بات۔ اوہ آہدا اے، شہر جدوں آوے لے پہلے چوک پونا، جیہڑا لکھ دتا اے محلہ پچھ لونا۔ تھوڑا جیہا ٹر کے سکول اگوں آنا اے، سکول کولوں لاہندے آلے پاسے توں جانا ہے۔ اگوں رخ ٹاہلیاں دے حسن قطار تے، قاصدا احسان کر آخری بیمار تے، چھیتی چھیتی اپنے گھر دلدار۔ اگوں آہدا ہے، ٹاہلیاں توں اگاں پندھ تھوڑا جیہا کرنا، چٹا او مسیت دا مینار نہ وسرنا۔ مینار کولوں پہلی پہلی گلی مڑ جاونا، ساوا دروازہ ہولے ہولے کھڑکاونا۔ پھلاں آلی بوٹی ہوسی گھر دی دیوار تے، قاصدا احسان کر آخری بیمار تے، چھیتی چھیتی اپنے خط دلدار تے۔ آہدا ہے، ہجے وی نہ پتہ چلے دا، دساں تینوں ماہی دیاں پکیاں نشانیاں۔ حسن بھائی، دساں تینوں ماہی دیاں پکیاں نشانیاں، متاں بھل ونجنیں اکھیاں نمانیاں۔ لمبے لمبے وال نالے گورا چٹا رنگ ہے، اکھیاں نشیلیاں تے پتلا پتنگ ہے۔ واہ جی واہ۔ کالا جیہا تل ہوسی، واہ جی واہ۔ کالا جیہا تل ہوسی کھبے رخسار تے، قاصدا احسان کر آخری بیمار تے۔ ہن جس لے پہنچ جاویں، پہلے کھڑ اندروں او تیرے نال بولسی، ناں تیرا پچھ کے تے پچھے کنڈا کھولسی۔ اوہنوں آکھیں خط ای فرد غریب دا، اکھیں اتے ہتھ اس ملن نصیب دا، ساہ پیا لیندا بس تیرے انتظار تے، قاصدا احسان کر آخری بیمار تے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ سجن ملیا ہی سہی تے کوئی نہ۔ سنا دیندے آں۔ آہدا ہے، ہاسے خط پئے لکھدے سجناں نوں، سانوں لکھدیاں لکھدیاں رات ہو گئی۔ واہ۔ اتوں یکدم اکھیاں دی پلکاں چوں شروع ہنجواں دی برسات ہو گئی۔ واہ جی واہ۔ تے ساڈی روندیاں روندیاں اکھ لگ گئی، انج راضی رب دی ذات ہو گئی۔ جے سجن دی دید نوں سکدے ہاسے، اوہدی خواب دے وچ ملاقات۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ جیہڑا ہن تسی پتہ دسیا تے میں ہوئی آواں مڑ۔ سوہنا بہوں اے توں ڈھول میرا، میں کول بہہ کے تے رج کے ڈٹھا اے۔ کل نماشی ہوا دے جھولے ہے، بوہا دھکیا میں بھج کے ڈٹھا اے۔ واہ۔ تیرے خیالاں دے وچ کھڑاتی، میں آن بوہے تے ماری جھاتی۔ کملی گلیاں تے بھوندی رہی آں، چوکھاڑ نپ کے تے روندی رہی آں۔ آواز کاں کاں دی کنی سن کے، میں وٹے گلیاں توں آندے چن کے۔ رو کے کاں نوں مریندی رہی آں تے منتاں ہتھ بنھ کریندی رہی آں۔ کیوں بنیرے تے نت بلیندا ایں تے لون زخماں تے کیوں سٹیندا ایں؟ واہ جی۔ قاصد ہتھیں پیغام گھلیا، او وی دیگر نوں روندا ولیا۔ آہدا کی آہدا، سجن تیرا ہک محل بنا کے، سکھی وسدا اے او تینوں بھلا کے۔ میں جو ونج کے پیغام دتا اے، تیری الفت دا نام دتا اے۔ روندی کملی دے سانگے رل آ، خدا دا ناں ہے توں یار ول آ۔ اس عجب ہک حساب دتا ہے، حیران ہاں انج جواب دتا ہے۔ میں جو خط دے کے ولیا آواں، مگروں سنیاں عجب صداواں۔ بے درد خط مینوں موڑ دتا، باہر آون توں ہوڑ دتا۔ لے جا واپس اے رونے دھونے، میں کی جانا اے کاوش۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ایہنوں کی ہویا؟ او جیہڑا تسی پتہ دسیا، انہاں تاں مینوں مار کٹ کے بھجا چھڈیا۔ غلط پاسے دسیندے ہو۔ تیرے نال ہونی وی انج آ۔ توں ویکھ، میری جرسی نویں پاڑ دتی انہاں۔ نویں لے لویں اتھوں دکان توں۔ کوئی شعر سناؤ اسے غم وچ۔ آہدا ہے، چل چلیے قاسم لنڈے نوں، ہائے سردی بہوں ودھ گئی اے۔ واہ، واہ، واہ۔ کوئی ونج کے جرسی جیکٹ لئیے، ہن جان نکلدی پئی اے۔ واہ جی واہ۔ تے جیہڑی پچھلے سال خریدی ہائی، او چادر وی پھٹ گئی اے۔ ساڈے کان تاں لنڈا ہی لندا نے، چل دیر ہن ہوندی پئی اے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ آہدا ہے، بھاویں تن اتے کوئی سر دی لیر نہ رہوے، پھٹے چولے یا چادری دی کوئی لوڑ نہیں۔ حماد صاحب، پھٹے چولے یا چادری دی کوئی لوڑ نہیں، ڈنگیاں لتاں تے پولیس مقابلے ہوون، سانوں ایہہ جہی بہادری دی کوئی لوڑ نہیں۔ واہ۔ تے ساڈا شیوہ ہے قربانیاں دیونا۔ خرم صاحب، ساڈا شیوہ ہے قربانیاں دیونا۔ اساں قربانیاں سیفی دیندے رہساں۔ اگوں لگدے جو نیت دے کھوٹے ہوون، ایسی کتی برادری دی کائی لوڑ نہیں۔ صبر کر، صبر کر میرا بھرا۔ تیری جرسی پاٹ گئی۔ بول وتاؤں ماہیا، تے دل میرا انج آہدے دو ٹھوک دیواؤں ماہیا۔ جرسی لے لیساں۔ جوڑا ٹلیاں دا۔ نہ رو۔ تے حسن ساڈا ای سوہنا ہی جیویں کھوتا مصلیاں دا۔ واہ جی واہ جی واہ۔ جرسی دا غم نہ لو۔ اتوں مری کے آیا، اتوں تسی بے عزتی کر لو۔